إن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. ألهاكم التكاثر حتى زرتم المقابر كلا سوف تعلمون ثم كلا سوف تعلمون. ہلاک کر دیتا ہے تانوں مال دی کثرت نے. مال دی فکر پئی رہندی ہے حتیٰ کہ تسی قبراں چ داخل ہو جاندے ہو. ان قریب تانوں پتہ لگ جائے گا، پھر ان قریب تانوں پتہ لگ جائے گا. ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے، بے شمار ان گنت درود و سلام سید الاولین والآخرین امام کائنات حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے. دوستو بزرگو، آج دا 16 مارچ 2006 دا خطبہ جمعہ اے دے اندر قرآن کریم دی چھوٹی جی سورت 30ویں پارے وچوں او دیاں چند آیتاں تواڈے سامنے پڑھیاں نے. اللہ مالک اگے دعا ہے اللہ صحیح بیان کرنے دی توفیق عطا فرمائے اور مینوں اور تسانوں سبنا نوں مولا کریم عمل دی توفیق عطا فرمائے. دوستو، آ جڑا جہان ہے نا اے فانی. ہر انسان نے قبر چ جانا. قرآن کہندا ہے کہ ہر بندے نے قبر چ جانا. کتے اللہ پاک فرماندے نے ثم اماتہ فاکبر. انسان نو اللہ سبحانہ نے پیدا فرمایا،
بچہ سی، جوان ہویا، بڈھا ہو گیا، پھر موت آ گئی، پھر قبر چ چلا گیا، ثم اذا شاء انشرا، اللہ فرماندے نے پھر مرو میرا جدو جی کر لیا میں انہوں پھر قبراں چوں دوبارہ زندہ کر لواں گا۔ قبر دا عذاب برحق کے قبر چ جانا ہی جانا، خواہ کوئی ڈب کے مر جائے، سڑ کے مر جائے، خواہ کوئی رول کے مر جائے، کتے تے بگیاڑ تے گدڑ کھا جان، ہر بندے نو، ہر مرد تے عورت نو قبر دے اندر ملائکہ دا، منکر تے نکیر فرشتیاں دا جواب دینا ہی دینا ہے۔ دعا کرو اللہ انہاں دے جواباں دی تیاری دی توفیق عطا فرمائے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے دی میت قبرستان نو جا رہی، اے دی قبر کھٹ دیتی گئی، اے نو قبر چ آپ فرماندے نے اے نو قبر چ جانا ہے تے کم از کم نہ نیک بندے، چنگے بندے نو قبر چ لادی لان، چنگے بندے، نیک بندے۔ اور قبر چ کس طرح نا پہلا دا سر جڑا ہے نا وہ قبر چ داخل کرنا ہے، پھر پیر داخل کرنے نے تے پڑھنا کی بسم اللہ و باللہ، بسم اللہ و باللہ علی ملت رسول اللہ، اللہ دا نام لے کے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے طریقے دے مطابق اینو قبر چ لادی لا دیتا گیا ہے۔ یہ دیتے جناب اینو قبر چ لادی لا کے مٹی پا دیتی گئی ہے، اتنے کڑے بیڑ دیتے گئے نے، سلیپاں رکھ دیتیاں گئیاں نے، منا من مٹی دے تھلے اینو دب دیتا گیا ہے۔ جڑا بندہ اپنے مسلمان بھرا دی قبر کھوددا ہے، تبرانی شریف تے ترغیب اندر لکھیا ہے، آپ فرماندے نے جڑا بندہ کسے مسلمان دی قبر کھوددا ہے، من حفر قبرن، جڑا کسے مسلمان دی قبر کھٹدا ہے، اللہ دی رضا دی خاطر کھٹدا ہے، بن اللہ لہو بیتن فی الجنہ، آمنہ دلال فرماندے نے انہیں مسلمان دی قبر کھودیے، اللہ پاک نے اے دے سلے چے اے دا کار جنت دے اندر بنا دی، مسلمان دی قبر کھوددا ہے، اللہ پاک اے دا کار جنت دے اندر بنا دیندے نے، تے جیڑا کسے مسلمان دی قبر اتے مٹی پاندا ہے، نبی علیہ السلام فرماندے نے قیامت دا دن ایک بندہ یہ دے پلے نیکیاں ہی کوئی نہیں، یہ دے کھاتے چ نیکیاں ہی کوئی نہیں، یہ بیچارہ بڑا پریشان ہے۔ آپ فرماندے نے اللہ پاک فرشتیاں نوں فرمان گے اے دی جڑی مٹی دی ایک گٹھلی ہے، ایک مٹی دی مٹھ جڑی ہے او لے کے آؤ، فرشتے انج کر کے ایک مٹی دی مٹھی لے کے آن گے جڑی ہولیٹی ہوئی ہوئے گی، ایک پاسے او پا دیتی جائے گی، ایک پاسے ساری زندگی دے گناہ پا دیتے جان گے، او مٹی دی مٹھی دا وزن سارے گناہاں نالوں زیادہ ہو جائے گا۔ صحابہ کہندے نے سونےاں او مٹی دی مٹھی کی چیز ہوئے گی؟ آپ فرماندے نے او مٹی دی مٹھی ہوئے گی جیڑی نے اپنے مسلمان بھرا دی قبر دے اتے بطور نیکی دے مٹی دی مٹھی پائی سی، قبر جناب بنا دیتی جا رہی ہے، اے دی اونٹ دے کوہان وانگوں قبر بنانی چاہی دیئے، جی میں اونٹ دی کوہان ہوندی ہے، ایک گٹھ کو اچھی ہوئے تے پڑھنا کی چاہیے ہے۔ بعد نے لکھیا ہے حافظ محمد لکھوی رحمت اللہ علیہ لکھ دینے جدوں مٹی پائی جائے اے پڑھنا چاہیے ہے، منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخری
اوے مٹی دے آ باویاں مٹی وچوں ہی بنیا سین تے مٹی وچ ہی ایک دن چلا گیا ہے مٹی چوں ہی بنیا سین مٹی چ چلا گیا ہے تے ایک دن تینوں مٹی وچوں ہی اللہ پاک نے کھڑیاں فرما لینا ہے۔ اس آیت دی تفسیر چ نا مفسرین نے لکھے ہیں کہ جتوں دی مٹی لگی ہوئے بندہ اوتھے دفن ہوتا ہے، جتوں دی مٹی لگی ہوئے۔ اللہ اور دیکھو نا علامہ احسان مرحوم اللہ دی قبر منور فرمایا پیدا سیالکوٹ وچ ہوئے نے، دھماکہ لاہور ہوئے، فوت ریاض وچ ہوئے نے تے مٹی بقی قبرستان دی لگی سی، دفن بقی چ ہوئے نے۔ تے ایک گل ہور بھی سن لیا جے، ساڈے سابقہ وزیر اعظم دیکھو نا وہ فوت مکے مدینے دی سر زمین چ ہویا تے وصیت انہیں کیتی سی مینوں نپیا جے رائیونڈ جا کے۔ وہ پاکستان کے اللہ دی قدرت ہے نا، قسمت دی بات ہے، کئی بیچارے فوت ادھر ہوندے نے کتے فوت ہوندے نے لیکن جگہ اپنے محبوب دے پیراں دے قدماں دے تھلے رب نے دینی ہوندی۔ جتھے علامہ مرحوم دی قبر ہے نا آجیاں نو پتہ ہے جدو پچھلے ٹائم سایہ ٹل جاندی مسجد نبوی دے مینار دا سایہ اتھوں تک پہنچ جاندا ہے۔ یہ تے قسمت دیاں باتاں نے نا، یہ جناب قبر برابر کیتی جا رہی ہے، اتے پانی چھڑک دیتا گیا ہے۔ کائنات دے سردار پیغمبر فرماندے نے جدوں مڑ جاندے نے گھر والے گھر نوں مڑ پیندے نے تے پھر اے دے پیراں دی کھڑاک مردے نوں آ جاندی ہے۔ اللہ پاک فرماندے نے اے مرن والیاں جنہ تے تینوں مان سی او تینوں کلے نوں چھڈ کے چلے گئے نے، اے دے پیراں دی کھڑاک سن لیندے نے۔ حضرت برا بن عازب رضی اللہ تعالی بیان کردے نے، مشکات شریف دے اندر موجود ہے، نبی پاک دوواں جہاناں دے سردار ایک جنازے تے گئے، بقیع قبرستان دے اندر جنازے تے گئے، اجے قبر تیار نہیں سی، اللہ دے پاک پیغمبر قبرستان دے اندر بیٹھ گئے نا۔ ایک اور بھی گل سن لینا، نبی پاک نے فرمایا قبر دے اتے بہنا بھی منع ہے، قبر دے اتے جبا کبا بنا کے بھی بہنا منع ہے۔ اللہ دے پاک پیغمبر ویسے ہی قبرستان دے اندر بیٹھے ہوئے نے، انج کر کے میرے نبی نے ایک تنکا پکڑیا ہوا ہے تے انج کر کے مٹی پرولی جا رہے ہیں، کوریدی جا رہے ہیں۔ بیٹھیاں بیٹھیاں آمنہ دلال فرماندے نے اے میرے صحابیوں قبر دے عذاب کونوں ڈریا کرو، قبر نو یاد رکھیا کرو، قبر نو یاد رکھیا کرو، قبر توانوں 5 غراں روز یاد کر دیے۔ جنہیں جانا انہوں یاد ہی کوئی نہیں کہ ہے یاد کوئی نہیں۔ اگے لوگ قبراں چ جاندے سی نا تے ڈردے سی، ہن اوتھے بھی جا کے دنیا دارے دی گلاں، اگے قبراں چ بیٹھے یا پورے تے بیٹھے نا لوگ موت دیاں گلاں کردے، ہن موت بھی یاد کوئی نہیں، قبر بھی یاد کوئی نہیں۔ کائنات دے سردار نبی فرماندے نے قبر بندے نو بول کے آندی ہے انا بیت الوحدہ، انا بیت الغربہ، انا بیت الظلمان۔ قبر بول کے آندی ہے میرے بھی تو کلے آنے آنا ہی تے میرے ہنیرا بھی بڑائی۔ کیوں جی ہے ہنیر کے نہیں، کوئی سراخ ہی کوئی نہیں۔ کدی کسے کو باری رکھی ہوئے بھی روشن دان رکھ دیئے انہوں ہوا دی رہ گی، تسلی کر دینے بھی کوئی سراخ نہ رہ جائے۔ اللہ اکبر اللہ تے سنیا کی دیں دی کئی میرے کمرے پران وہ وچ راہ داری رکھے آندے بھی یہ ڈنگرے راہ داری، استغفر اللہ۔ کئی بندے وچ آلہ بنا کے نا قرآن وچ رکھ دینے، قرآن دے ورکے اور جیوندیاں تے انہیں پڑھیا نہیں تے اتھے پڑھن دا فائدہ قرآن دی تو ان اور نہ کوئی راہ داری دی لوڑ اتھے
نہ اتھے جناب کسی اور چیز دی لوڑ، اتھے لوڑ کا بھی سن لو دھیان نال، قبر کی آندی ہے۔ کائنات دے سردار نبی فرماندے نے، ترجمہ حافظ لکھوی رحمت اللہ علیہ دی زبانی، قبر آندی ہے جو میں گھر تنہا ایک اکلا تے ساتھی کوئی لے آویں، تے میں وچ خرچ نہیں تو اتھوں باجوں خرچ نہ آویں، بھی دیوا بال لے آویں اتھوں، انا بیت الظلمام میں اندھیرے دا کاری، بھی دیوا بال لے آویں اتھوں میں وچ بہت ہنیرا، میں وچ فرش فروش نہ کوئی، تو فرش بناویں میرا۔ اور کیاں دیئے انا بیت الدود میں وچ ساپا ٹھومے زہری، تے بن تریاک نہ آمین، یاراں آکھے آم اسی نہ سمجھے یا حضرت سمجھاویں۔ اللہ دے نبی فرما رہے نے میرے صحابیوں، قبر چ سپ بڑے نے، قبر چ اندھیرا بڑا ہے، کچی کوڑلی ہے قبر دی، فرش کوئی نہیں، صحابہ دیاں چیخاں نکل جاندیاں نے، صحابہ کہندے نے سونیا سانو تے اس بات دی سمجھی کوئی نہیں آئی، کیویں قبر چ دیوا بلے گا، ساتھ کیویں بنے گا، قبر چ فرش کیویں لگے گا، سپاں تے بچھواں دے کولوں قبر چ کیویں بندہ بچ جائے گا۔ ایتھے بندے نے سوریاں تے جانا ہوئے تے بڑیاں تیاریاں کردہ ہے، کیوں جی کردہ ہے نہیں تیاریاں، کسی منڈے دا نواں ویاہ ہویا پوچھ کے ویکھو دیکھو جناب کنگھی کردہ ہے، کریم لاندہ ہے، پتہ نہیں خوشبوواں لاندہ ہے، کپڑیاں نو استری کراندہ ہے، تے کئی تاں بیوٹی پارلر سے چلے جاندے نے، بھی اچھے میرے کو تسلی نہیں ہوئی، تے قبر چ جانا ہے اتھوں دی تیاری کوئی نہیں، ایتھے مکان دی پورا کلی ڈگ پہ نا، پینٹ کردہ پیا دوبارہ، پکے فرش پیا لاندہ، ٹیلاں لا رہے ہیں، کہ قبر جی ٹیلاں کون لائے گا؟ صحابہ کہندے نے سونیا سانو تے سمجھ کوئی نہیں آئی، قبر چ بندہ کلا ہی ہونا ہے، اوتھے نال کون جائے گا؟ سن لو دھیان دے نال، آپ فرماندے نے حضرت کیا قبر وچ ساتھی پڑھن قرآن پچھانو، دکھ سکھ وچ نہ چھوڑو پڑھنا، ساتھی اے ہوئی جانو۔ ایتھے قرآن پڑھو گے ایک قبر چ ساتھی ہو جائے گا، دیون مال اللہ دے کارن، کنجراں نو نہیں تے کنجریاں نو نہیں، او فضول خرچیاں چ نہیں، دیون مال اللہ دے کارن تے خرچ قبر دا پائی، پڑھن نماز تہجد راتی دیوا اے روشنائی، تے فرش قبر دا بدیاں چھوڑو نیک اعمال کماؤ، چھوڑ شرک نو حق قبولو اے تریاک بناؤ۔ اللہ دے پیغمبر فرماندے نے اے میت نو دفن کر کے چلے جاندے نے، دو فرشتے آ جاندے نے، ایک دا نام منکر تے دوجے دا نکیر، منکر تے نکیر دوویں آ جاندے نے، انہاں دے دند بڑے بڑے وڈے نے، ڈراؤنیاں شکلاں نے، اللہ اکبر، اللہ پاک نے انہاں نو بنایا ہی اس قسم دا ہے، ویکھیاں ڈر آندا ہے۔ اللہ دے پاک پیغمبر فرماندے نے اس بندے دے
جسم وچ روح پھوک دیندے نے، روح پھوک کے اینو بٹھا دیندے نے، اے بندہ بیٹھ جاندا ہے، اے آندا ہے من ربو کا، منکر تے نکیر کہندے نے من ربو کا، تیرا رب کون ہے؟ مشکات شریف چ لکھیا ہے نبی علیہ السلام فرماندے نے جڑا مومن بندہ ہے اونوں انج کر کے ایویں معلوم ہوندا ہے جویں سورج دی ٹکی غروب ہو رہی ہے، دن غروب ہو رہا ہے، آندا منکر تے نکیر 2 منٹ ٹھہر جاؤ، مینوں ایویں پیا لگدا ہے جویں میری عصر دی نماز دا ٹائم لیٹ پیا ہوندا ہے، مینوں عصر دی نماز پڑھ لین دیو پھر تہاڈے نال گل کراں گا۔ تے جنہیں اتنے پڑھی نہیں انہوں اتنے گل کدی آنی؟ اے مومن کہندا ہے مینوں عصر دی نماز دی بڑی فکر ہے، اللہ سانو بھی فکر نصیب فرما دے۔ ایک بندے دے گھر نوں اگ لگ کے سڑ جائے نا، دکان بھی سڑ جائے، گھر بھی سڑ جائے، بیوی بچے موت پی جائے، مر جان، ڈنگر مر جان، ساڈی بولی چ کہندے نے کھانا خراب تاں فلانے دا ہو گیا، فلانے دا جی کھانا خراب ہو گیا۔ آپ فرماندے نے اینا نقصان او دا نہیں جنہ اس بندے دا نقصان ہے جدی عصر دی نماز رہ گئی۔ کانما اوتر اہلہ و مالہ، اتنے پرواہ ہی کوئی نہیں، اتنے پڑھدا اتنے پتہ لگن ڈیا عصر دی نماز دا ویلا جی لنگن ڈیا، یہ مینوں ذرا نماز نہیں پڑھ لیندے، تے فرشتے آندے نے ہن نماز پڑھن دا ویلا نہیں، ہن تاں نماز دا ثواب لین دا ویلا ہے۔ میں ایک اور حدیث پڑھ رہا سی، اللہ اور نیک اعمال تاں قبر چ کم آ رہے نے۔ اللہ دے نبی فرماندے نے جے بندہ نیک تے اے دی جڑی نماز ہے ان کانا مومنن کانت الصلاۃ عند راسہ، جے دنیا تے نماز پڑھیے تے کائنات دے سردار فرماندے نے نماز سرانے آ کے کھڑی ہو جائے گی۔ اور پڑھ لیا کر ان کانا مومنن کانت الصلاۃ عند راسہ، جے مومن تے نماز سرانے آ کے کھڑی ہو جائے گی۔ کانت الصیام عن یمینہ، جے مومن تے روزہ سجے پاسے کھڑا ہو جائے گا۔ کانت الزکاۃ عن شمالہ، جے مومن زکات کھبے پاسے، صدقہ خیرات پیراں والے پاسے، 4 ہی پاسے نے نا، نماز سرانے کھڑی، روزہ سجے پاسے، زکات کھبے پاسے، صدقہ خیرات نیکی دیاں کماں دا حکم دینا اے پیراں والے پاسے ویکھ۔ جے قبر دا عذاب سرانے والوں آئے تے نماز اگوں روک دیندی، جے سجے پاسوں آئے تے روزہ اگے ہو کے ٹال بن جاندا ہے، کھبے پاسوں آئے زکات اگوں ٹال بن جاندی ہے، پیراں والی سائڈ تو آوے صدقہ خیرات اگوں ٹال بن جاندا ہے۔ اے پھر فرشتے پوچھدے نے من ربک، تیرا رب کون ہے؟ مومناں دا رب اللہ، میرا رب اللہ ہے۔ کیوں جی سارے دا رب کون ہے؟ ایتھے جڑے رب نو رب مندے آ نا وہ اتھے بھی آکھن دے میرا رب اللہ ہے، تے جنہاں دا عقیدہ ایتھے بھی ٹی وی ہوٹل تے نہ لایا تے گاہک نہیں آنے، وہ پھر ٹی وی نو رب مندے آ کہ رب نو رب مندے آ؟ کوکا نہ پکھا کے رکھیے تے گاہک نہیں آندے آڑت تے۔ نبی علیہ السلام فرماندے نے مومناں دا میرا رب اللہ ہے۔ وہ آندے نے من نبیو کا، تیرا نبی کون؟ اے آندہ نبی محمد صلی اللہ علیہ وسلم، میرا نبی محمد ہے۔ وہ آندے نے ما دینوں کا، تیرا دین کیے؟ اے آندہ دین علی اسلام، میرا دین اسلام ہے۔ فرشتے آندے نے اے سبق تینوں ملیا کتھوں ہیں؟ اے گلاں تو سکھیاں کتھوں نے؟ اے مومن آندا ہے میں اللہ دا قرآن پڑھیا سی تے رب دے قرآن چوں مینوں پتہ لگا ہے۔
حدیث پاک چ لکھے آئے نبی پاک فرماندے نے اللہ فرماندے نے افرشو لہو من الجنات جتھوں تک دی نگاہ پہنچ دیئے اتھوں تک جنت دے بغیچے دے لی بنا دیو موری جنت لے کھول دیو ٹھنڈی واپی آوے جنت دی سبحان اللہ سبحان اللہ تے جیڑا بندہ ہنیری رات مسیح جماعت نال نماز پڑھنی ہوندا ہے نبی علیہ السلام فرماندے نے اللہ پاک ایک ایک قدم دے بدلے انہوں جنت نیکیاں عطا فرماندے نے اللہ دی قبر نور نال منور فرما دیندے نے اے دی نگاہ جتھوں تک جائے 70 گز لمبی 70 ہاتھ لمبی اے دی قبر کھول دیتی جاندی ہے اے پھر کہندا ہے میرے گھر والے روندے پے نے مینوں ذرا اجازت دیو میں گھر والے نوں تسلی دے آواں میں تے اپنے امتحان وچوں کامیاب ہو گیا واں یادنے نہیں بس ہن دوبارہ جان دی لوڑ نہیں اوے جوگیاں والا پھر آئی دوبارہ نہیں آنا اے آندھنے نوم کا نومت العروس ہون بڑے آرام نال سو جا جی میں پہلے دن دی ویائی ووٹی قدرہ نال سلائی جان دیئے جی میں او دے خدمت گزار بڑے ہوندے نے تمہیں آرام نال سو جا جی میں او دے خامد دلے تو بغیر ان کو بلا نہیں سکدا ان قیامت تک ستا رہتا انہوں جگا کوئی نہیں سکدا تیجے گنہگار بندہ ہے اللہ دا باغی بندہ ہے نافرمان بندہ ہے کلمہ پڑھتا لیا سو نماز کوئی نہیں پڑھی روزہ بھی کوئی نہیں رکھیا زکات بھی کوئی نہیں دیتی اللہ دے راہ چ صدقہ خیرات بھی کوئی نہیں کیتا اپنی مرضیاں کردا رہیا ہے اللہ دے نبی فرماندے نے اینوں بھی فرشتے آ کے اٹھا لیندے نے آ میں ویکھیا قبر کھٹن تے کئی بندے وچ لمے پے کے ویکھ لیندے نے پوری آندی کہ نہیں تے کئی پھر وچ بہ کے ویکھدے نے کیا بندہ بیٹھ سکدا ہے حالانکہ نہ بھی ایویں ہوئے تے تاں وی او بھا لیندے اینوں پوچھدے نے من ربو کا تیرا رب کون ہے او آندا ہا لا ادری مینوں کوئی پتہ نہیں رب کی ہوندا ہے وہ آندے نے من نبیوں کا تیرا نبی کون ہے اے آندہ ہا لا ادری منوں کوئی پتہ نہیں وہ آندے نے ما دینوں کا تیرا دین کیے اے آندہ ہا لا ادری منوں کوئی پتہ نہیں اللہ دے پاک پیغمبر فرماندے نے انہاں دے ہاتھ وچ ایڈیاں ایڈیاں وزنی تے بھاریاں ڈانگاں ہوندیاں نے انج کر کے اے دے سر تے مار دے نے کائنات دے سردار فرماندے نے ایڈی وزنی او ڈانگ ہوندی ہے جے پہاڑ نو مار دین تے پہاڑ ریزا ریزا اے دا سر چینی چینی ہو جاندا ہے او پھر مار دینے اے روندا تے کرلاندا تے چیخدا چلاندا ہے اللہ دے نبی فرماندے نے بندیاں تے جنہاں نو نہیں سندا آدم تے جن نہیں سندے حیواناں نو سنی جاندا ہے آپ فرماندے نے پھر او دے نال جڑا قبر سلوک کیتا جاندا ہے جے تانوں پتہ لگ جائے اپنے مردے نپنے ہی چھوڑ دے وہ جنگلاں چ جانواری کھا جان او جناب روندا تے کرلاندا جا ہن بخاری دی حدیث سن کے ویکھ لے اللہ دے نبی فرماندے نے ایک دن نبی پاک دی سواری قبرستان دے کولوں دی لنگی حضور دی ڈاچی ڈر گئی گھبرا گئی ڈاچی صحابہ کہندے نے سانو خطرہ پے گیا کتے سونے پیغمبر دی ڈاچی نبی پاک نو آپ فرماندے نے میرے صحابیوں اے بخاری دی حدیث آ جڑیاں دو قبراں نے انہاں دوہاں قبراں والیاں نو مار پی پیندی ہے انہاں دی مار سن کے میری ڈاچی پدک گئی ہے میری ڈاچی ڈر گئی ہے جانوراں نو پتہ لگ جاندا ہے قبراں وچ جڑے مردیاں نو عذاب ہوندا ہے جانوراں نو اللہ پاک دس دیندے نے بندیاں نو نہیں پتہ لگدا اے میری ڈاچی اس واسطے ڈری ہے انہاں دوہاں قبراں والیاں نو مار پی پیندی ہے
صحابہ کہندے نے وما یعذبان فی کبیر جڑیاں کماں تو انہاں نوں ماراں پیاں پیندیاں نے جے بچنا چاہن کم ایڈا مشکل تاں کوئی نہیں سی بچ سکدے سن صحابہ کہندے نے سونیا کیڑے کیڑے کماں تو ماراں پیاں پیندیاں نے غور کریں دوستا کتے او کم تو تے نہیں کرنا ہے او میں تا نہیں کردا اے صحابہ کہندے نے سونیا اے تے دسو اے کم کی کردے سن آپ فرماندے نے اما احدہما فیمشی بالنمیمہ انہاں چو ایک چگل خور سی ایدہ کامی چگلیاں کرنا سی لوکاں نوں لان دیاں گلاں کردا سی صلح کران دیاں گلاں کوئی نہیں کردا سی او دی چگلی او دے اگے او دی چگلی او دے اگے اللہ دے پاک پیغمبر فرماندے نے مینوں اللہ پاک نے دس دتا ہے چگل خور دا سر کٹیج رہا ہے نہ چگلیاں کریا کر خیر خائیاں کریا کر نبی پاک نے فرمایا لا یدخل الجنت قنات جڑا بندہ چگلیاں کردا ہے او جنت چ نہیں جا سکدا آپ فرماندے نے جڑا دوجا بندہ سی یمشی بن نمیمہ ایک چگل خور سی دوجا لا یتقی من البول اے پیشاب دیاں چھٹاں تو پرہیز نہیں سی کردا کتے وانگو جتھے مرضی موتر پر کتا بھی موتر تے ٹنگ چوک کے موتردا اے بس دے ٹائر نال ہی منہ تے چھٹاں پوان ڈیا بلے ہوئے مسلماناں حیائی کوئی نہیں شرمی کوئی نہیں پیشاب دیاں چھٹاں پیراں تے پین کپڑیاں تے پین نبی پاک نے فرمایا نو قبر چ مار بھی پیندی اور کیڑی گلوں مار پیندی سن لو ذرا دھیان نال ایک تے پیشاب دیاں چھٹاں تو نہ پرہیز کرن والے نو مار پیندی ہے دوسرا جڑا بندہ چگل خوریاں کردا ہے انہوں قبر چ مار پیندی ہے تیسرا بندہ قضا نماز جو مومن کردا قضا نماز جو مومن کردا تے نافر دین قضائی کھلے قبر انہاں دی اندر موری آتش والی جڑا بندہ نماز لیٹ کر دیندا ہے ایدی قضائی نہیں دیندا ایدی قبر چ جہنم دی اگ والوں موری کھل جاندی ہے جو کرن زنا شراب جو پیون کرن زنا شراب جو پیون تے ماں پیو دین ایزائیں سستی کرن نمازاں اندر قبری لین سزائیں جڑے بے حیائیاں کردے نے انہاں نوں وی قبراں چ مار پیندی ہے جڑے بندے ماں پیو نوں تنگ کردے نے انہاں نوں وی قبراں چ مار پیندی ہے جڑے بندے شراب پیندے نے انہاں نوں وی قبر چ مار پیندی ہے اب جو مردے پیچھے وین کرے ہن جیوندے نوں تے روٹی کدے نہیں کھلائی مر گیا تے سر تے باں رکھ کے وین پانے شروع کر دیتے جو مردے پیچھے وین کرے ہن تے جو مردے پیچھے وین کرے ون رون کر وڈیائی دوواں نوں مار قبر وچ پیندی وچ حدیثاں آئی جڑا بندہ مردے تے وین کردا ہے موئے ہوئے تے وین کردا ہے جڑی بی بی موئے ہوئے تے وین کردی ہے کائنات دے سردار نبی فرماندے نے اینوں وی قبر چ مار پیندی ہے قبر چ ماراں پین گیاں تے قیامت نوں کتے دا منہ بنا دتا جائے گا ایک قبر چوں بی بی نکلے گی وین لمیاں لمیاں باواں کر کے وین پان والی لمبے لمبے ہاتھ کر کے وین پان والا بندہ اے بی بی قبراں چوں نکل گیاں کائنات دے سردار فرماندے نے انہاں دے منہ کتیاں دے ہون گے تے کتیاں وانگو بھونک دے اٹھن گے
جے مرن والا راضی سی وین پان اتے تے مار اونوں بھی پوے گی، تے جے مرن والا راضی نہیں سی کہہ گیا میرے تے وین نہ پایا جے، رویا پٹیا جے نہ رومن تے کر آئی جاندا پٹیا جے نہ تے وین بھی نہ پایا جے پھر اونوں تے کچھ نہیں ہوندا جے او راضی سی۔ کائنات دے سردار نبی فرماندے نے وین پان والے نوں بھی مار پیندی اے، وین پان والے نوں بھی مار پیندی اے، جدے تے وین پائے جان اونوں بھی مار پیندی اے۔ نبی پاک نے فرمایا ہے جیڑا بندہ بے نماز ہے ایدی قبر چ 70 سپ مقرر کر دیتے جاندے نے۔ جی کوئی بندہ آکھے حاجی صاحب شک پیا ہے جڑے کمرے تھی سونا کھپرا سپ بڑیا وہ حاجی اندر وڑ جائے گا؟ میں اگے سوچتا ہوں سا لوگ آتے ہیں سپاں سامنے دیوے نہیں بلتے، میں سوچتا ہوں کورے سپ پھوکا مارتے ہیں تاں دیوے نہیں بلتے۔ ہوں مینوں سمجھ آئی بھی جڑے کمرے سپ پہ زریلا اتنے کسے داخل ہی نہیں ہونا، پتہ نہیں سپ ڈانگنا کوئی جھوٹا جا بندہ آخدے نا حاجی جی شک ہی پیا ہے، پکی ہوں گل کوئی نہیں، شک پیا بھی جی نا کھپرا سپ کالا ناگ تے کمرے یہ حاجی نے وہ گل سے نہ جی میں نہیں ادھر بڑھنا۔ تے سارے جہان تو سچا نبی بیان دا بے نماز دی قبر چ 100 سپ مقرر، ایک کٹ 100 تے زریلے کڈے نے؟ آپ فرماندے نے ایک ایک ڈنگ دی 40 سال زہر نہیں مکنی، وہ 100 دا 100 ایک کٹ 100 سپ ڈنگ پیا ماردا ہے، چک پیا وڑدا ہے، ادھروں قبر شکنجے چڑھاندی پئی ہے۔ مولانا کہندے نے اوے قبر مروڑے جویں کولو مروڑ دا، تو تے میں تا شے ہی کوئی نہیں۔ آ میں تینوں مستدرک حاکم دی حدیث سنا دیاں، میرے نبی دا شہر مدینہ ہے، مسجد نبوی، ایک نبی پاک دا صحابی حضرت سعد رضی اللہ تعالی عنہ فوت ہو جاندے نے۔ زخمی سعد جنگ وچ تیر لگا ہے، سعد دی رگائے عقل دے اندر نار دے اندر تیر لگا ہے، خون رکدا کوئی نہیں۔ نبی پاک نے اپنے صحابی دا خیمہ مسیتے ہی لوا دیتا ہے، سعد دا خیمہ مسجد نبی چ لوا دیتا ہے۔ آپ فرماندے نے میں چاہنا وا سعد دا نیڑوں ہی بیمار پرسی کر لیا کراں، آ نبی پاک دا گھر ہے، آ سعد دا خیمہ ہے، بھج بھج کے میرے نبی بار بار حضرت سعد دی خیریت دریافت پہ کردے نے، سعد کی حال ہے، سعد میرا سعد کی حال ہے۔ حضرت سعد دا سر مینوں تینج پیا معلوم ہوندا ہے نبی پاک دی گود چوئے گا، سعد دی جان نکل گئی ہے۔ اللہ اکبر اللہ، میرے نبی فرماندے نے میرے صحابیو سعد دے کفن دفن دے انتظام کرو، کفن دفن دے انتظام ہو رہے نے، نوایا جا رہا ہے۔ مدینے دی گل پیا کرنا وا، الہ آباد دی گل نہیں کردا پیا، قصور دی گل نہیں پیا کردا، مدینے پاک دی گل پیا کرنا وا، مسجد نبی دی گل پیا کرنا وا۔ نوایا جا رہا ہے، سعد دا جنازہ جا رہا ہے، بدے موڈا دیندے پینے، کوئی ادھروں موڈا دیندا ہے، کوئی ادھروں موڈا دیندا ہے۔ نبی پاک نے فرمایا جڑا میت دے منجے نو 3 وارا موڈا دیندا ہے میت دا حق ادا کر دیتا ہے۔ بندے موڈا پہ دیندے نے، کئیاں بندیاں نے وچوں گلاں بھی کر دتیاں سعد دی میت دا تاں پار ہی کوئی نہیں، نیکیاں دے پار ہوندے نے، سعد دا معلوم ہوندا پار ہی کوئی نہیں، ایدیاں نیکیاں ہی تھوڑیاں نے۔ او گلاں کرن والے تے کر ہی لیندے نے نا، جنہاں نوں بھڑیاں گلاں کرن دیاں عادتاں پیاں نے، انہاں دیاں زباناں نہیں کھلوندیاں، بھاویں زباناں کٹ وی دیو زباناں نہیں کھلوندیاں۔ پیر وارث شاہ لگیا ہے آندے نے نہیں ملک دی بند زبان ہوندی، نہیں پیندے دریاواں نو بن ہیرے، بندیاں دیاں زباناں بند نہیں ہوندیاں۔ نبی پاک دے ویلے چ مدینہ طیبہ دے اندر تیسرا حصہ بندیاں دا منافقین دا، مدینے دے تیسرا حصہ آبادی منافقین رہندے سی۔ اے منافق گلاں کردے نے جی نیکیاں دا پار ہوندا ہے، سعد دا پار ہی کوئی نہیں۔ میرے نبی اپنے کنا نال گلاں سنی جا رہے نے، بقیع قبرستان نو جنازہ جا رہے ہیں، جنازہ کنے پڑھایا ہے؟ 1.25 لاکھ نبی دے امام نبی نے جنازہ پڑھایا۔ ساڈے جنازے کی شاید
سارے جہان دے جنازے پڑھان والے ایک پاسے ہو جان، میرے مصطفیٰ نے جڑے ایک بار اللہ اکبر آکھی نا دی شان نو نہیں پہنچ سکتے۔ جنازہ میرے مصطفیٰ نے پڑھایا تے بقیع چلا دلا دتا، او بقیع قبرستان جتھوں قیامت والے دن 70,000 بندے ایسے اٹھن گے جنہ دے چہرے 14ویں رات دے چن نالوں بھی زیادہ چمکن گے۔ لادی لا دیتا گیا، مٹی پا دیتی گئی۔ میرے نبی قبر تے بیٹھے فرماندے نے، بیٹھیاں بیٹھیاں فرماندے نے اللہ اکبر کبیرا، اللہ اکبر کبیرا، پھر فرماندے نے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ، پھر فرماندے نے الحمدللہ الحمدللہ۔ صحابہ کہندے نے سونیا گل کی ہے، اج تے ایک ایسی چیز ویکھی ہے جڑی اگے ویکھن چ نہیں آئی۔ آپ فرماندے نے میرے صحابیوں سن لو، میرا اے ساتھ فوت ہویا ہے، اے دی وفات اتے رب دا عرش بھی کمب گیا ہے۔ اللہ پاک نے دے جنازے نال 70,000 فرشتے نازل کیتے نے۔ میت نو موڈا تا فرشتے دتی جاندے سی، تسی آندے سی ساتھ دا پار ہی کوئی نہیں، پار تا ملائکہ چکی جاندے سی۔ جنازہ محمد کریم نے پڑھایا ہے، اللہ دا عرش کمب گیا ہے، جنازہ میرے نبی نے پڑھایا ہے۔ آپ فرماندے نے قبر نے کٹیا ہے تے مینوں اللہ نے دسیا ہے تے میں اللہ دی بڑائی بیان کیتی۔ جے قبر کسی نو معاف کر دی ہوندی تے اینو ضرور معاف کرنا سی۔ اوے قبر مروڑے جیویں کولو مروڑ دا، گنے دیاں ہڈیاں جیویں ویلنا تروڑ دا، سب کچھ پن دے پیچھے کچھ نہیں چھوڑ دا، جے نہ بچاوے اللہ سائیں۔ اللہ دے پاک پیغمبر فرماندے نے میں اللہ دی بڑائی بیان کیتی ہے، قبر نے چھڑ دیتا ہے۔ میں اللہ دیاں تعریفاں تے پاکیاں بیان کیتیاں نے، اور ویرو قبر چ مار پیندی جے، قبر دے عذاب کرو اللہ پاک کولوں پناواں منگیا کرو۔ او جنہ دو قبراں والے نو عذاب ہو رہا سی نا، ایک پیشاب دیاں چھٹاں تے دوسرا چگل خور۔ آپ میں کھجور دی ٹہنی لیاؤ، کھجور دی ہن نبی پاک دا معجزہ ویکھ لو، کھجور دی ٹہنی لیاندی اللہ دے پاک پیغمبر نے او چیر کے نا دو کر دیتی، ایک اس قبر تے گڑ دیتی، ایک اس قبر تے گڑ دیتی۔ صحابہ نے سونے کو فائدہ، آپ فرماندے نے اے ٹہنیاں ہریاں رہن گیاں، انہاں دا قبر دا عذاب کٹ جائے گا۔ اللہ دی تسبیح بیان کرنے اور ٹہنی اللہ دی تسبیح بیان کرے تے قبر دا عذاب کٹ جائے، تے جے پتر پچھو نماز پڑھے تے ماں دی قبر روشن نہیں ہوئے گی۔ نبی پاک نے فرمایا بندہ قبر چ چلا جاندہ ہے، پھر اے دی مثالیں میں ہو جاندی جویں کوئی پانی چ ڈبدا پیا ہے، جویں پانی چ ڈبن والا ترلے پیا ماردا ہے، او بندہ مینوں بچائے گا، او بندہ مینوں بچائے گا، او بندہ مینوں بچائے گا۔ آپ فرماندے نے جڑا بندہ قبر چلا جائے اے پھر پچھلیاں دی امید رکھدا ہے، کوئی میرا پتر میرے واسطے نیکی کرے گا، کوئی میری بیٹی میرے واسطے نیکی کرے گی، میرا پتر میرے لیے کوئی نیکی کرے گا۔ اللہ دے پاک پیغمبر فرماندے نے پھر اولاد جیڑا بھی نیک کام کرے گی ماں پیاں نوں ثواب، نماز پڑھے گی اولاد تے آٹومیٹک دعا ہو رہی ہوئے گی، رب جعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعا، ربنا اغفر لی ولوالدی، ربنا اغفر لی ولوالدی، اللہ مینوں بھی معاف کر دے، میرے ماں پیاں نوں بھی معاف کر دے، وللمؤمنین یوم یقوم الحساب، اللہ سارے جہان دیا مومناں نوں معاف کر دے۔ پتر نے نماز پڑھی ہے، پیو دی قبر روشن، پتر زکات دیندا ہے، پیو نوں ثواب پیا ملدا ہے، پتر مسجد بناندا ہے، پیو نوں ثواب پیا ملدا ہے، پتر حج کردا پیا ہے، پیو نوں ثواب پیا ملدا ہے۔ پتر تے بیٹی جڑی بھی نیکی کرے گی ماں پیاں نوں قبراں چ ثواب۔
ایسے کر کے نبی پاک نے فرمایا بندہ مر جائے تو ساریاں مصیبتاں مک جاندیاں نے، ہر چیز گلوں لے جاندی، تیناں چیزاں دا ثواب قبر چ بھی ملدا رہندا ہے۔ صحابہ نے سونے کیڑیاں کیڑیاں چیزاں؟ آپ فرماندے نے صدقاتن جاریاتن، کو صدقہ جاریہ بنا گیا ہے، کتے مسجد بنوا گیا ہے، مدرسہ بنوا گیا ہے، کتے نلکا لو آ گیا ہے، پانی دا انتظام کر گیا ہے، کتے راستے تے پل پو آ گیا ہے، لوگ لنگ دے ٹپ دے پانی پی رہے نے، مسجد چ نمازاں پڑھ رہے نے۔ آپ فرماندے نے یہ قبر چ ویاہ نو ثواب اوتھے ہی پہنچن دے آئے۔ اولاد صالح، نیک اولاد سی، اے مر بھی گیا ہے، اے دی اولاد نیک ہے، قرآن پڑھ دی اولاد اٹھ کے نماز پڑھ دی ہے، زکات دین دی ہے، ذکر اذکار کر دی ہے، نبی پاک نے فرمایا ہے دی قبر منور ہو رہی ہے۔ شاہ عبدالعزیز محدث دہلوی رحمت اللہ علیہ ہے، عیسیٰ علیہ السلام قبرستان کو گزرے نا، انہوں دا موجزہ سی، ایک قبر چ نا قبر والے نو مار پی رہی سی، عذاب ہو رہا تھا، ہٹ کے آئے نا وہ دی قبر جنت دیاں باغاں وچوں باغ بنی پئی۔ قبراں دو ہی نے، یا جنت دیاں باغاں وچوں باغ یا جہنم دیاں گڑیاں وچوں گڑا۔ اللہ یا اللہ ہنے نو مار پی پیندی سی، ہنے دی قبر جنت دیاں باغاں چوں باغ بن گئی۔ اللہ نے جو دنیا تو آیا سی نا، اے دے ہاں بچہ پیدا ہونے والا سی، وہ بچہ پیدا ہویا ہے، وہ تھوڑا جا سنبھلے ہیں، وہ دی ماں نے مسجد والے پاسے یعنی کہ دین والے پاسے لاتا ہے، انہیں اجے بسم اللہ الرحمن الرحیم توتلی زبان نال پڑھی ہے، بسم اللہ الرحمن الرحیم، اللہ نے اسی عذاب قبر دا عذاب ہی ختم فرما دیا۔ کیوں جی کسی دا پتر سارا قرآن پڑھ جاتے پھر پتر پڑھے، تی پڑھے، ماں پڑھے، باپ آج نے مگار کے پڑھ دینا، اے دا کوئی ثبوت نہیں۔ 10 پارے تو دے دے، 20 تو فلانے دے، 40 تو دے دے، یہ تو مسئلہ ہی کوئی نہیں۔ اولاد قرآن پڑھے بخشے نامی تے آٹومیٹک ہی ثواب مل رہے۔ یہ بخشنے والا کام بھی مولویاں شروع کیتا جے بھی ساڈے کول بخشوان تے ساڈی جیب گرم ہوے گی، اور مسئلہ کوئی نہیں، بخشنے والا مسئلہ ہی کوئی نہیں۔ مسئلہ ہے تسی پڑھو، اولاد نیک پڑھے، جنہ مرضی پڑھے، سارا قرآن پڑھی جائے، ساری رات پڑھی جائے، دنے پڑھی جائے، اولاد پڑھی جائے، آکھن دی لوڑ ہی کوئی نہیں۔ جیڑا بھی روڑا سڑک تو پھڑ کے اولاد نے پرا کیتا ہے، اس نیکی جی ماں تے پیو دا حصہ ہے۔ باقی تو پاویں تسی بکرے لیا کے لال کر دو، لوکاں رجا دو، ثواب سبو کوئی نہیں۔ ہن پتہ کی کل ہی میں نے ایک برخوردار دسن ڈیا سی، میں چلڈرن ہسپتال سا تے اتوں کولو جنازے لنگتے سی، ایک جنازہ جا لگے ٹول تے اگے بندے نچن پے، بندے بھی نچن، نوان بھی، بڈھے نچن۔ میں ایک بندے کو پوچھا بھی گل کی، یہ جنازے کے نچتے پے نے؟ انہیں ساری ماں 150 سال کی ہو کے مری ہے، آدھی مریا میں جب مرا خوشی کریا، یہ خوشی کر رہے، یہ ٹول اتنے بجنا تو قبر جانا ٹول انہیں بجانے شروع کر دینے فرشتیاں نے۔ پاپیا کو نیکی کر، کو خوشی کرنی تے جائز طریقے نہ کر۔ اللہ والدین نال سونا سلوک نصیب فرمائے۔ حضرت سعد ایک میرے نبی پاک دا صحابی سی، کہندا سونیا میری ماں فوت ہو گئی، تے تانوں پتہ ہے ماں تے پتر دا پیار کنا کو ہوندا ہے۔ جڑا پتر ہوے نا انہوں ماں نال پیار ہوندا، جڑی ماں ہوے انہوں پتر نال پیار ہوندا۔ کھوتا ہوے نا کھوتا، انہوں ماں پیو نال پیار نہیں ہوندا۔ نہ کتیاں تے باندراں نوں پیار ہوندا ماپیاں نال، ماپیاں نوں پیار ہوندا تے بندیاں نوں ہوندا، ڈنگراں نوں نہیں ہوندا۔ جڑا ماں پیو نال پیار نہیں کردا، وہ اولاد دے نال پیار نہیں کرے گا۔ صحابی کہندا سونیا میری ماں دا میرے نال پیار ہی بڑا، اللہ جاندا ماواں دے پیار ہی وکھرے نے۔ اللہ آندا میری ماں دا میرے نال پیار ہی بڑا سی، سونیا میری ماں ٹر گئی ہے، میں چاہنا میری ماں واسطے کو صدقہ جاریہ بن جائے، میں کیڑا کام کراں میری ماں نو قبر چ ثواب بھی ملدا رہے۔ آپ فرماندے نے میرے صحابی فلانی جگہ تے لوگ لنگ دے ٹپ دے نے، اوتھے مسافر گزردے نے، اوتھے پانی دی مشک بھر کے رکھ دیں، مٹی پانی دی بھر کے رکھ دیں، لنگ دے ٹپ دے مسافر پانی پین گے، تیری ماں دی قبر منور ہو جائے گی۔ کر کو نیکی۔ اللہ ماں واسطے قبر چ
نیکی دا سلسلہ جاری کرنا چاہنا ہے تے کر کوئی ایسی نیکی اے سدا تیریاں جوانیاں نہیں رہنیاں، اے سدا تیرے مال نہیں رہنے، اے سدا کوٹھیاں تے بلڈنگاں نہیں ہو رہنیاں، پچھا دھیان مار رکھا تیرے تو کڈے کڈے چنگے چودھری تے سونے سردار آئے نے۔ کسی نے بڑی پیاری گل کہی ہے، آندے نے اور تیرے نالوں چنگے چنگے ٹر گئے جہان تو۔ صحابہ ٹر گئے چنگے سن کے نہیں؟ اولیاء اللہ ٹر گئے چنگے سن کے نہیں؟ تیرے نالوں چنگے چنگے ٹر گئے جہان تو، او بھی ہاتھ تو بیٹھے سونی جئی جان تو، او بھی ہاتھ تو بیٹھے سونی جئی جان تو۔ ویکھ لے تو جا کے وچ قبراں پیاں نشانیاں، ویکھ لے تو جا کے قبراں پیاں نشانیاں، ایک دن رول گئیاں ایک دن رولن گئیاں تیریاں جوانیاں۔ چھڈ دے تو غافلا ہوئے کوڑیاں کہانیاں، ایک دن رولن گئیاں تیریاں جوانیاں۔ اللہ کے دعا کریاں کر اللہ قبر دے عذاب کو محفوظ رکھے، قبر عذابوں رکھ الہی تلخی جان آسانی۔ چھڈ گناہ تقصیراں بدیاں جو کچھ بے فرمانی، جے اسی لاکھ گناہی ڈبے تو غفار قدیمی، تو مالک اسی بندے عیبی تیری صفت کریمی۔ اللہ سونے جنہیں آئے نے جنہیں تر گئے نے سارے نو قبر دے عذاب کو محفوظ فرمائیں۔ آخر دعوانا الحمدللہ۔